صلی علی محمد و آل محمد و اجل فرج آل محمد. جتنا تہاڈے ذہناں دے وچ آل محمد دی عزت مقام آبرو بلند ہے اتنی بلند سلوات. دعا دی مدد ہے بابا. بابا الفرض کریم اللہ حاجی صاحب ہونا کو سیحت کلی سیحت کامل آجر سائم رضا دی زندگی دراز ہوئے. حاضرین موجودین دے حال دے اتے زوات مقدس آ رہے مکرم فرمامن. سلوات دکھا پڑھو رل کے پڑھو تے میں قرآن پڑھنا شروع کر دے. اللہم صلی اللہ ہو جاتا رو ایک میزا دیتا ہے حسین
بلند کرے بابے عاشق حسین شاہ لوٹے حال دے او پڑھتے ہوئے ہیں جڑا کلا میرا ملے اوتھا نٹے جتن چار سالاں دی معصوما کھڑی آئی اگے تے ہن پانی دا وی تا چاچ بن راد رکھی میں کیا بات ہے کیا بات ہے مہربانی شاہ جی کلے نے